والنجم إذا غوى کا جواب دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس رستے تو سنت دی خوشبو آوے، اس رستے تو لنگنا چاہیے۔ بولے نہیں محبت ثبوت و اچھی وان کو سبحان اللہ۔ جس رستے تو سنت دی خوشبو آوے، اس رستے تو لنگنا چاہیے۔ کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من دن رنگنا چاہیے۔ دنیا رس دیے اسماعیل رس جاوے، پر کلے اللہ کو منگنا چاہیے۔ لوگوں سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی۔ بلند آواز نال بولو سبحان اللہ۔ لوگوں سارے نبیاں تو میرا مدنی ہے لاسانی۔ ہر جا او دا چرچا او دی دنیا ہے دیوانی۔ محبت نال بولو سبحان اللہ۔ ہر جا او دا چرچا او دی دنیا ہے دیوانی۔ جتوں تک خدا دی خدائی ہے، اتھوں تک مصطفیٰ ہے۔ جتوں تک خدا دی خدائی ہے، اتھوں تک مصطفیٰ ہے۔ یہ کیسی شان پائی ہے، ملی دو جگ دی سلطانی۔ لوگوں سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی۔ ہر جا او دا چرچا او دی دنیا ہے دیوانی۔ توجہ کرنا میرے دوست میرے بزرگ، جس نبی دی میں عظمت بیان کرنا چاہنا، جس نبی دی میں شان بیان کرنا چاہنا، جس نبی دی عظمت اللہ پاک دا قرآن بیان کر رہے ہیں، توجہ میرے حل کریں۔ لوگوں سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی۔ سونا چہرہ روشن تلیاں، جتھو گزرن مہکن گلیاں۔ جنہ تیز میں شعر پڑھے نا تھوڑی سبحان اللہ ہونی تیز دی آئی، ذرا بلند وانا کو سبحان اللہ۔ سونا مکھرا توجہ، سونا مکھرا ریشم تلیاں،
جتھو گزرن مہکن گلیا اے دند چمبے دیا کلیا سونی آقا دی پیشانی لوگو سارے نبی آچو میرا مدنی خلاصانی ہر جا او دا چرچا او دی دنیا ہے دیوانی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ والنجم إذا غوى